پنجابی مشاعرہ انشاءاللہ تھوڑی دیر توں بعد شروع کروایا جا رہیا اے۔ اک ہور خوبصورت چھوٹا جیہا آئٹم اے۔ ساڈی ثقافتی جھلکیاں اسی چند اک وکھا رہے آں۔ ویسے ٹائم دی قلت دی وجہ توں کجھ اسی مختصر کر دتیاں نیں۔ تسی سارے بچے وی گواہ او اور کالج the teaching staff وی جاندا اے کہ الحمدللہ شعبہ پنجابی نہ صرف ٹیچنگ اور ادبی سرگرمیاں دے وچ بلکہ اپنی ثقافتی روایات جیہڑیاں نیں ساڈی جھنگ دیاں نیں، اسی انہاں دا وی پرچار کر رہے آں اور اپنے کالج وچ ہر سال 14 مارچ نوں، پہلی چیتر نوں رنگا رنگ اتھے ثقافتی میلہ سجاندے آں۔ اج اک چھوٹی جیہی جھلکی اپنے مہمان معظم دے سامنے پیش کر رہے آں۔ تہاڈے سامنے ریڑکا پیا اے اور ایہہ ساڈے ہر گھر دی زینت اے۔ ساڈیاں بھیناں، ساڈیاں ماواں صبح صبح ریڑکا رڑکدیاں نیں اور سانوں دہی اور لسی اور مکھن اور مختلف چیزاں جیہڑیاں ایہدے وچوں حاصل ہوندیاں نیں، سانوں پیش کردیاں نیں۔ اج اپنے مہمان معظم واسطے ساڈی بی ایس پنجابی دی بچی ریڑکا رڑک کے لائیو لسی بنا کے اپنے مہمان معظم نوں پیش کرنا چاہندی اے۔ میں انہاں نوں گزارش کرنا جو آون تے اپنے روایتی اور مخصوص انداز دے وچ اک ثقافتی رنگ جیہڑا سانوں نال وکھاون اپنے ملبوس۔ چڑی چوکدی نال جو ٹرے پاندھی، پئیاں ددھ دے وچ مدھانیاں نی۔ جدوں صبح صادق ہوئی آ روشن، تدوں لالیاں آ چچلانیاں نی۔ کاروبار دے وچ جہان ہویا، چرخے ڈاہندیاں پھرن سوانیاں نی۔ اک نے اٹھ کے ریڑکا پا دتا، اک دھوندیاں پھرن مدھانیاں نی۔ اس گلوں ہن مینوں ایہہ دسو پرنسپل صاحب، بھئی ایڈی ٹھڈ اے جیہڑی مینوں لسی پیوائی نے، ہن 15 اک دیہاڑے تاں میرے جوڑ ای نہیں سی۔